کربلا دے اندر جدو میرے حسین کھڑے ہوئے نا تے ایک جنگ ہوئی ہے، میں دستارانا انہوں سدے نے جنگ مغلوبہ، جدو یزیدی لشکر نے اکٹھے حملہ کیتا ہے، پہلے جنگ ہوئی ہے پھر انفرادی جنگ ہوئی ہے، جدو انہوں حملہ کیتا ہے تو میرے مرشد حسین سرکار دے جتنے مرید سانا صحابہ اور صحابہ دی اولاد اور باقی لوگ، یہ بھی ذہن رکھنا، کربلا وچ صحابہ بھی شہید ہوئے اور صحابہ دی اولاد بھی شہید ہوئی ہے، حضور دی آل بھی شہید ہوئی ہے، حضور دی آل دے صاحبزادے بھی شہید ہوئے، اوتھے بھی صحابہ حضور دی آل نو کرلیاں نے چھڑیا۔ ہاں یہ بھی غلط فہمی نہ ہو جائے، جدو حسین پاک دے سارے مرید شہید ہو گئے تو مورخین نے لکھا ہے حسین اپنے مریدان دیاں لاشاں دے بچلے سن کھلوتے، ناظرہ یمیناً و شمالاً، ایک واری سجے پاسے ویکھیا، ایک پاسے کھبے پاسے ویکھیا، تے فرمایا حل من ناصر انصرنا، ہے کوئی جڑا ہن حسین دی مدد کرے؟ تو چونکہ خطاب عام سی، کسے ایک بندے نے مخاطب ہی نہ ہے حسین، کوئی ہے جدو لفظ آیا نا کوئی، تے اللہ فرمایا حسین میں تے تیرے ناڑا۔ تو مورخین نے کتاب میں لکھیا ہے کہ اس ویلے ایک پرندہ حسین سرکار دی بارگاہ وچ آیا اور اس نے عرض کی تھی حسین میں پرندہ نہیں، میں فتح مندیاں، میں نصرتاں، میں رب بھیجیا ہے۔ حسین تو پوچھ ہن سودے دا ویڑا ہے، حسین تو پوچھ سودے دا ویڑا ہے، آنکھیں تے پاویں 30,000 نے فتح حسین تیری ہوئے گی، لیکن مڑ میں دیدار نہیں کرانا، تے جی اپنا 6 مہینیاں دا بھی چاہ کے لیاں دی ہوئی میدان اچھ تے دیدار بھی کراواں گا، تے پوری کائنات اچھ گلی گلی حسین حسین بھی کراواں گا۔ بھائی توجہ ہوئی حضرات کے نا، آج جیڑا ہر محلے تے ہر گلی اچ ہندو سکھ تے عیسائی بھی حسین حسین کر دینا، یہ رب دا حسین نڑ کیتا ہویا وعدہ ہے۔ فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ، یہ تو نیزے تے پڑے ہے تے میں بھی گلیاں اپنیاں میریاں نے خالق جو رب ہے، بندے میرے ہونگے حسین حسین انہوں دی زبان تے میں جاری کرا دیا گا۔ یہ سودا کر حسین سنیا، با حسین لجپال میں تیرے تو صدقے جاواں، سائیاں فرمایا سونیا اے عارضی فتح ساں کی کرنی ہے، دائمی فتح چاہی دیئے، بس فرمایا حسین امتحان تو دینا ہے، یہ عشق دی دنیا اچھ امتحان دے گے ہونا، تائیں تے اقبالہ کہنا امام عاشقاں پورے بطول، سروے آزادے زبستان رسول، ساری دنیا اچھ عشق آپ اگے لگ دائے تے بندیانو پیچھے لین دائے، حسین واحد عاشق ہے جدے پیچھے عشق بھی ہاتھ بن کے کھلوتا ہے۔ تاں اقبال آندے نا امام عاشقاں، ساری دنیا دے عاشق ایک پاسے، حسین عاشق رب دے عاشقاں دا امام ہے، امام عاشقاں پورے بطول سروے آزادے زبستان رسول، جویں پورے باغ چوں سرو اتا نکلیا ہوندہ ہے نا، سر کٹما ہوندہ ہے، سرو بلند ہوندہ ہے، فرمایا میرے نبی دا سارا باغ ہی سونا ہے، جی میں دنیا اچھے نبی دی آل دا جوڑ کوئی نہیں، یہ میں نبی دی آل اچھے میرے حسین دا جوڑ کوئی نہیں۔ امام عاشقاں پورے بطول سروے آزادے زبستان رسول، رمز قرآن از حسین موختیم زیادت او شولہا اندوختیم۔ اقبال فرماندے ہیں یہ قرآن دی رمد سکھڑیاں تے حسین دے بوہے تے آ، تینو حسین دسے قرآن کیا ہے، اسلام کیا ہے، قرآن پڑھنا اے پاڑے تے میرے وس دی گل نہیں، ایسی تے صرف لفظ پڑھنے آ، قرآن نو سمجھے تے زہرہ دے لال سمجھے، قرآن دی رموز نو سمجھے تے زہرہ دے لال سمجھے، جدو کربلا دی ریت تے کلہ سید کھلوتا ہے، میں دنیا تے کوئی ای ہو جائے جرت اڑا بندہ بھی کھاؤ،
میں تے ویکھیا جنہاں دا ایک مر جائے نا دوجے پچھلے انجی کملے ہو جاندے ترائے دیں بعد انہوں نے ہوش ہوندی ہے کی ہویا جے رضائے الہی نال ایک مر گیا اے سید کربلا وچ 56 سال 5 مہینے تے 5 دن دی عمر 56 سال دی عمر بڑھاپا آ جاندا ہے لیکن کسے ایک بار مورخ نے نہیں لکھیا کہ حسین سرکار دی کمر دوری ہائی اللہ اکبر ایہی ویکھیا نے ایڈی جرت نال باطل دے سامنے ڈٹ کے حسین ہی کھلو سکتا ہا بھرا عباس ورگا بھانجے اون محمد ورگے پتر علی اکبر تے اصغر ورگے میں صدقے جاواں تے بطریہ قاسم ورگا واہ حسین لج پالا میں تیریاں قربانیاں دی داستان تو صدقے جاواں میرے مرشد حسین جدو فرمایا ہے نا توجہ فرمانا کہ مالک من تیرا دیدار چاہیے ہے عشق دا سودا کرنا ہے تو سودا ہو گیا لیکن سائیاں دسے ہے یہ عشق نہیں آسان مت سہل اسے جانو اللہ اکبر اس ویلے تقدیر آکھیا ہے حسین میں تقدیراں حسین مسکرا کے فرمایا ہے میں شبیراں ہائے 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 حسین میں تقدیراں فرمایا میں شبیراں حسین بچے قربان ہو جان گے فرمایا منظور ہے یار راضی ہو جائے حسین پیاس ہوئے گی فرمایا نانا کوثر دے جام پہ لائے گا حسین تیر ہون گے فرمایا پرواہ نہیں حضور دا دین بچ جائے کربلا دی میدانچ میرے حسین پاک نے سرفروشی تے استقامت دیو داستان دسیے آج جیڑا بندہ باطل دے سامنے کھلو جائے سمجھیا کرو ان دے اندر حسین ہے جدو بھی بندہ باطل دے سامنے ڈٹ جائے نا سمجھیا کرو یہ دے اندر حسین ہے اے حسینی ہے جدو کربلا وال ٹرن لگے نا تے مورخی جو کہ تاریخ دیاں کتاباں مختلف چیزاں لکھیاں ہوندی ہیں جو کسی نے ذہن وچ بہ جاندا ہے وہ تو چک لیندا ہے ایک جملہ ہے بھی لکھیا ہے تاریخ دیاں کتاباں کہ جدو حسین دی 4 سال دی تھی حسین آخری ویرے جان لگے نا تے بابے نے جب ہی پا کے آنیاں نے بابا مدینے نہ ٹر جائیے میرے حسین ایک جملہ بولیا فرمایا پتر جے پرندے آزاد ہوندے تے پھر تے اپنی مرضی نہ لوٹ دے اللہ اکبر اللہ اکبر پتہ نہیں دی اس ویلے کس رنگے چاکھے ہونا ہے بابا مدینے ٹر جائے مدینے دے سکھ یاد آئے مدینے دا پیار یاد آیا مدینے دی محبت یاد آئی بابا مدینے نہ ٹر جائیے فرمایا پتر پرندے آزاد ہوندے تے پھر شاید اپنی مرضی نال پرواز کر دے اللہ اکبر عرض کر دیا نے بابا ہائے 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 بابا جی تسی اوتے نہ جاؤ کتنی معصوم دھی آئی میرے نبی دے نواسے دی فرمایا بیٹا کیوں فرما دیا نے بابا آگے جیڑے بھی گئے نے تسی اٹھا کے لیا دے بابا تو ان کون اٹھا کے لے آئے گا ہائے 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 یہ حسین دی جگر ہے بھائی جیڑا اپنی دھی دیاں گلنا بھی سندا رہا ہے میرے سونے حسین نے اپنی دھی نو سینے نہ لایا ہے فرمایا میری دھی سکینہ اپنی پھوپھی دے نال روی تیرے بابے دے امتحان دی گھڑی آ گئی ہے اللہ اللہ شاءاللہ کسے نو پردیس چھ نہ چھڑنی پوے جی میں زہرا دلال چھڑیے عزیزہ نے دی وقار آپ سواری تے سوار ہوئے کمڑے بندے اس گل تے تحقیق پہ کر دے ہوندے جی گھوڑا نہ اٹھا اٹھنا گھوڑا اوے نادانو کیا تحقیق کرنالی یہ گل آئی بس سواری کی میں دیئے تحقیق کرنالی یہ گل آئی سوار کون ہے ساڑی دنیا کمڑی اس گل تے لگی کھلی ہوندی ہے گھوڑا نہ اٹھا اٹھنا گھوڑا میں بھی کھانا گھوڑا دو جاندہ میں وہاں نہ اٹھا پہ کملیا گھوڑا تے اٹھنا وکھا کسے نو وکھا سکنا ہے تے سید دی قربانی وکھا
جڑی وکھانے والی شے عزیزاں دی وقار سرکار کربلا پہنچے تاریخ لکھا ہے جنگ ہوئی ہے میں کدی تسلیم ہی نہیں کیتا کہ جنگ ہوئی ہے میں آنا جے جنگ ہوندی تے حسین بادشاہ نال کون لڑ سکدا ہاں جنگاں کوئی نہیں ہوئیاں بس انہوں نے یار دی بارگاہ چ اپنے عشق دا امتحان دیتا ہے حسین میدان کربلا وچ پہنچے نہیں کوئی کوفی نیڑے آندا ہی نہیں دوروں کھلو کے نشانے مار دے نہیں ایک زہرا دلال 32,000 نشانیاں دی مشق کر دینے کتاب میں لکھے ہے ایک بندے دا تیر ایک ظالم دا تیر حسین دے اوس پیشانی تے لگیا ہے جتھو حسین سجدہ کر دے آئے اللہ اکبر جیڑی جگہ مسلے تے رکھ دیا ہے نا آپ تے اتھے نشان بنیا ہے سی محراب دا اس جگہ تے جدو تیر لگا حسین لجپال نے اپنے ہاتھ نال تیر کھچیا تے خون مبارک چہرے تے بہن لگ پیا اللہ اکبر ایک تیر کھچ دینے تے دوجا لگ دا ہے دوجا تیر گلے تے لگا جتھے میرے سونے نبی بوسے دین دے آئے میرے حسین لجپال دے گلے تے تیر لگا جتھے میرے حضور ہونٹ رکھ دے آئے میں کیویں بیان کراں بہن بے قرار خیمیاں وچوں کھلو کے بھرا دی حالت ویندی پئی اللہ اللہ جنہاں نو سادات دا دکھ محسوس ہوئے جڑے سیداں دی محبت نو محسوس کر لین جڑے حسین دے درد نو محسوس کر لین گل انہاں واسطے ہوندی ہے بھائی اللہ انہاں نے اجر دے وے انہاں نے دکھ نہ ملے میں ویکھیا ہے تاریخ دیاں کتاباں وچ لکھا ہے واللہ حسین پاک دے اوس سینے تے تیر لگا جڑا میرے نبی دے سینے نال لگ کے سوندا جدو تیر لگا تے حسین فرماندن بسم اللہ علی ملت رسول اللہ سونے راضی ہو جائیں حسین نوے بھی منظور ہے جدو تیران دی بارش ہون لگ پئی سرکار دا سر گھوڑے دی زین تے جھک گیا کوفیاں سمجھا حسین لڑن والا نہیں اور نیڑے آ گئے ایک اکلا شیر علی دا میرے نبی دا پتر کلا ہے کوئی ظالم کوئی کچھ چیز مار دے کوئی پتھر مار سکتا ہے تے مار دے کوئی تلوار مار دے جدو زخمہ دی بہتاب ہو گئی میرے حسین جس سواری تے سوار ہے سواری زمین دے قریب ہو گئی زبان حال نالان دی ہونی مولا میں تے نہیں تعاون کر سکنیا اللہ اکبر مولا میں تے نہیں تعاون کر سکنیا سواری ہور قریب ہو گئی جدو سرکار گرے تو تاریخ دیاں کتاب میں لکھا ہے حسین کھبے باہر گرے نے پہلا رخسار زمین تے آیا ہے مڑ میرا مرشد حسین انج تھلے آیا ہے جی میں قرآن رحل تو گر جائے میرے حسین سواری تو گرے اللہ اکبر حسین زمین تے تشریف لے آئے نے حسین تشریف لے آئے نے شمر ویکھیا حسین گر گئے نے اعلان کر کے آندے سارے کوفیوں کٹھے ہو جاؤ آؤ نبی دے نواسے دی لاش تے گھوڑے دوڑائیے میرے امام محمد رضا نے فتاوہ رضویہ دے اندر اس دی طرف مفہوماً اشارہ فرمایا ہے حسین لجپال دے پاک وجود تے اللہ اکبر پیر نصیر فرماندے دشمنی کے بھی کچھ آداب ہوتے ہیں کوئی دشمنی دے بھی کچھ آداب ہوندے شہادت ہو گئی آئی پر یزیدی کتے تے آداب تو بھی واقف نائے سرکار دے وجود تے گھوڑے دوڑان لگ پے او جسم جڑا زہرا پاک دی گود جو پلیا او دے اتے گھوڑیاں دے سم لگ دینے کربلا دی ریت نانے نو یاد کر کے میرا سونا حسین تشریف فرمائے جدو اپنیاں ریجھاں لا کے پیشاں ہٹ گئے شمر قریب آیا حسین فرما دینے 10 ویڑا کیے عرض کیتی سیدہ تیرے نانے دیا بانگا ہو دیا بھائیہ نے فرمایا پیچھے ہو جا فرمایا پیچھے ہو جا ذرا آخری وڑے حسین نو نماز ادا کر لین دے
اپنے خون نال بھجیا ہویا شہزادہ زہرا دلال مٹی کربلا دی تے تیمم کر کے جدو زخمی پیشانی گرم ریت رکھ کے پڑیا سبحان ربی العالی فرشتے عرض کر دینے اللہ سونیا تیری تسبیح تے اسی بھی کرنے پر انج کسے نہیں کرنی جویں زہرا دلال کیتی ہے ایدو خنجر گلے تے ایدو حسین دی زبان تے اللہ دا ذکر جاری ہے شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا شم حق روشن رہی حق کا دیا جلتا رہا واہ سیدہ افتخار عارف ایک کالم نبی سے اس دی نظم ہے اس نے منقبت پیش کی تھی حسین دی بارگاہ فرما دینے کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے بھائی بندہ تیج سجدہ نہیں نہ کر سکتا افتخار عرف کہتے ہیں کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے موت رسوا ہو گئی زندگی سجدے میں ہے ہائے واہ حسین ایک آخری لین آخری جملہ بول رہا حسین دی ننی دھی اپنی پھوپھی زینب تو پوچھ دیا نے پھوپھی جی میں نو تھوڑا جیا اتا کرو میں نو بابا نظر نہیں پہ آیا ہوگا میرا بابا گھوڑے تے سوار ہے ہن میرے بابا نظر نہیں پہ آدے اللہ اللہ سیدزادی نے سیدزادی نو چکی آئے لیکن حسین نظر نہیں آئے بی بی زینب علی دی دی آئی نبی دی دی آئی زہرہ دی دی آئی زمین نو فرما دیا نے زمین تھوڑی جی اچھی ہو جا میں اپنا ویر تکنا ہے جدو بین ایتھے آئی حسین زمین نو حکم دے دن نیوی ہو جا بینہ دے جگر بھرا برداشت نہیں کر سکتے بھرا قربان ہوندے اے کربلا بڑے سیدان دا حوصلہ ہے بھائی اے انہاں دے رتبہ